حضرت رابعہ بصری نہ تہجد دی نماز پہ پڑھ دیاں تے اچانک چور آ گیا تے چور سارا کمرہ پھکر پھر کے نا جدو باہر نکلے نا کلی بچوں تے فقیر دے بوئے چکی ملنا سی. حضرت رابعہ بصری نے ادھر سلام پیرا تے چور تے نگاہ پہ گئی تے او واپس جا رہے تے فرما دیا کچھ ملے آئی مڑ کے نا تے بڑا منہ بنا کے کہنے لگا کچھ نہیں ملے. فرما دیا خالی نہ جاویں. تجھے بول دے نہیں سبحان اللہ میں گھر کے بیٹھو رہا. آپ فرما دیا خالی نہ جاویں. میرے بابا جی تاجدار چورہ شریف فرما دینے سخی دے بوے تو منگتا خالی ٹر جاوے نا تے منگتے دا کچھ نہیں بگڑ دا. سخیاں دے بوے نو لاج لگ جاندی ہے. اس واسطے سخی بوے تو منگتے خالی نہیں بھیج دے. اور سخی دا دروازہ ہے تے فقیر دا سی نا. پر میرے بابا جی یہ بھی فرمان دے ہوندے نے کہ فقیر بخیل نہیں ہوندا تے بخیل فقیر نہیں ہوندا. جڑا بخیل ہوئے نا وہ کدے فقیر نہیں ہو سکتا. انہوں فقر دا چولا نہیں ملتا. آپ فرما دیا کچھ ملے ہی کہنے لگا کچھ نہیں ملے. فرما خالی نہ جاویں تھوڑی دیر ٹھہر تے جا اندر کمرے چوے کچھ نہ کچھ ضرور ملے گا. وہ دوبارہ گیا تے جدو فقیر دی کلی چو نکلن لگا نا تے لوٹا ملیا مٹی دا لوٹا جدنا بی بی جان وضو فرما دیا سا. لوٹا پکڑ کے باہر آ کے کہنے لگا لوٹا ہی ملیا ہے. فرما لگیاں اجے بھی خالی نہ جاویں تے انج کر 2 گھڑیاں جا کے نا لوٹے چ پانی بھرتے وضو کر کے آ وضو کر کے آتے میں تیرے کچھ دیواں دا نا انتظام کرنی ہے میں کچھ دینی ہوں. او لوٹے نہ وضو کر کے آئے تے فرمایا تو چل وضو تے کر ہی لیا تے ویلا تے ہے تے 2 نفل پڑھ تے میں تینوں کچھ دے کے بھیجنی ہے میں تیرے واسطے کچھ اکٹھا کرنی ہے. وہ چور اندر گیا تو انہیں مسلح بچھایا تے خیال ہے چلو وضو تے ہے تے میں 2 نفل ہی پڑھ لواں. مزمل بھائیوں نے جب چور نے 2 نفلوں دی نیت کی تھی نا ادھر حضرت رابعہ بصری نے سجدے تے سر رکھ لیا تے رو کے عرض کر دیا نے میرے کو لے آیا کچھ نہیں ملیا میں تیرے کو لے بھیجی آئی تیرے کو لے بھیجی آئی خالی نہ جان دے. ادھر جڑے ویلے سو چور نے سجدے تے سارے رکھے ادھر دل دی دنیا بدل گئی. تے سجدے تے رو کے کہندا کدے اج معافی دے دے اج کدے معافی دے دے میں نالے رو کے کہنے لگا ربا معاف کر دے. ساری زندگی چوریاں کرتا رہا عرض کردا لجپالا ساریاں دیاں سنن والے آؤ دس میرے گناہ نہ تیرا کی بگڑے آئے. رو کے کہندا اج معافی دے دے میں دعا کرنا اج معافی دے دے وعدہ کرنا کدے چوری نہیں کراں گا. نوجوانوں ساری رات سجدے چ گزر گئی. کہڑے ویلے صبح تر پہ آؤ فجر دی اذان دوروں آواز آئی بی بی رابعہ بصری نوں جاندا ویکھے آؤ فرما دیا 10 کچھ ملے آئی. اودی چیخ نکل گئی آسمان ول ویکھ کے رو کے کہنے لگا مل گیا او تے نہ کہہ کے ڈر گیا. بی بی رابعہ بصری سجدے چ رو پئی عرض کر دی انہوں ایک رات وچ مل گئے مینوں کیوں نہیں ملدا. اتوں آواز آئی انہوں تیرے صدقے ملیا تیرے ہی صدقے ملیا. نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت نعرے تحقیق تاجدار ختم نبوت. انہوں ملیا پر تیرے صدقے ملیا. او جڑے جگراتے والے ہوندے ہن گل چوراں تے آ گئی تے چوراں تے پہلے کر لواں بھائی. وہ چور جڑے بابیاں کو لاؤندے نے حضرت پیر میر علی شاہ گولڑے دا تاجدار چشتیاں دا امام حضرت پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ گولڑے دے تاجدار دے زمانے چ ایک بڑا مشہور ڈاکو گزریا گجرات. او دا نام سی گامو ڈاکو. ایڈا معروف ڈاکو سی کہ شام ویلے اعلان کروا دیندا سی کہ اج میں فلان چودھری دے گھر ڈاکا مارن جانا جیڑا میں نے پکڑ سکتا ہے تو روک سکتا روک لوے پر کسی دی جرت نہیں. گامو ڈاکو ایک دن راول پنڈی دے بازار چ گزر رہا تے او سامنے پیر مہر علی شاہ صاحب آ رہے. او دی نگاہ جدو پیر صاحب دے چہرے تے پئی نا تے خیال آیا ایڈا سونا سید ہے ولی بھی ہے عالم بھی ہے سید بھی ہے تے سونا تے ہونا سی نا. تے انہوں خیال آیا الذین اذا ذکر اللہ او جنہاں نو ویکھیا خدا یاد آ جائے. انہوں خیال آیا ایڈا سونا سید ہے تے میں ایدا بیعت نہ ہو جاواں مرید نہ ہو جاواں.
آ کے پیر میر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہندے بابا جی مینوں مرید بنا لو تے پیر میر علی شاہ صاحب فرماتے نے تیرا نا کدرے گاموں تے نہیں انہیں عرض کی تھی جی میرا نا گاموں ہے آپ نے فرمایا گاموں ایک گل یاد رکھی جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندا ہی انہیں ہاتھ چھڑا لیا تو کہنے لگا نماز آکھو گے پڑھاں گا روزہ رکھاں گا حج کراں گا زکاة بھی دے آواں گا آج چوری میں نہیں جے چھڑنے کیونکہ عادتہ پہیاں جاندیاں نہیں پاویں ہون چنگیاں تے پاویں ہون مندیاں بزرگ فرماتے ہیں کہ عادت درخت دی ٹہنی دی طرح ہوں دیئے درخت دی ٹہنی جدو شروع ویچ اگ دیئے نا ان جدر موڑ گئے ادھر ہی موڑ جان دیئے تو جدو موٹی ساری ٹہنی بن جائے پھر ٹوٹ جان دیئے موڑ دی نہیں بزرگ فرماتے ہیں جدو تینوں کوئی عادت پاوے نا نوی نوی اس عادت دا رخ مدینے وال موڑ دے شروع چی موڑ لو جدو عادت پختہ ہو جائے تو پھر وہ مڑ دی نہیں عادتہ پہیاں نہیں جان دیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون انڈیا دا شہر رامپور اتھی کلہ دے والی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ آپ رامپور چے مسجد بنوارے تھے شام نو مزدورہ نے جدو مسجد بنا کے مزدوری لے منانا نا تے بابا جی نے مسلح تھلے پیسے دے جانے ایک مزدور نے بڑا خیال رکھا کہ لگتا بابے نے مسلح تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے عشاء دی نماز پڑھ کے جدو سارے چلے گئے نا تو وہ مزدور کھودال لے کے آگیا انہیں مسلح چکے آتے زمین کھودنا شروع کی تھی ساری رات کھودا دا رہا پانی نکل آیا خزانہ نہیں نکلیا فجری ویلے دی اذان دا ویلا ہے تو انہیں زمین برابر کی تھی مسلح بچھا کے چلا گیا صبح مزدوری کر کے پھر بابا جی کو لائے تھے بابا جی پھر مسلح تھلے پیسے دے جاؤں وہ مزدور آیا تھے آپ نے انہوں ڈبل دیہاڑی دیتی وہ کہندہ بابا جی میں دیہاڑی سنگل لائیے پیسے ڈبل فرما تو رات بھی تلاندہ رہے ہیں تے عادتہ پہیاں نہیں جان دیا کئی بیلی ویکھیا نا مسیح تو ہی جتی لا جاندے موبائل ہے نا کیونکہ آتا پہیاں نہیں جا دیا مقدر اپنے کوئی ثواب لے کے جاندہ کوئی جتیاں لے کے جاندہ عادتہ پہیاں نہیں جان دیا حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ محدث علی پوری کو آپ دا ایک مرید اپنا پتر لے کے آئے تھے کہنے لگا حضور ایک سکھنی تے عاشق ہو گیا ہے انہوں سمجھاؤ آپ نے سمجھایا وہ 2-4 دن پھر بعد آگیا انہیں آکھا حضور اے منع نہیں ہوندہ انہوں سمجھاؤ آپ نے پھر سمجھا پھر آگیا کہنے لگا حضور اے منع نہیں ہوندہ انہوں سمجھاؤ آپ بڑے جلالے چاہ کے فرماتے ہیں مڈیا تو گناہ کیوں نہیں چھڑ دا ہوئے کہنے لگا حضور میرے کو چھوٹدا نہیں پیر جماعت علی شاہ صاحب جلال چو اٹھ کے کھڑے ہو گئے تے کھڑے ہو کے فرمان لگے لے پھر آج تو بات تو میں نے گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑیں گا یا میں فقیری چھڑ دے گا جدو ساڑھے بابے چھڑاواں تے آواں میں کدی گل شرک پور دا تاجدار حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ عصر دی نماز پڑھ کے مسلح تے بیٹھے تھے آپ دا مرید اپنا پتر لے کے آیا تے کہنے لگا میرے پتر دا نام فتح محمد ہے حافظ قرآن ہے بابا جی یہ نماز نہیں پڑھ دا انہوں سمجھاؤ میاں شیر ربانی فرمان لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھ دا وہ کہنے لگا بابا جی میرا نا نماز تے دل نہیں لگ دا کئیاں دا نہیں بھی لگ دا حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دے میں جدوں دورہ حدیث کرنے واسطے بریلی شریف گیا نا تے حضرت محدث ایک چھوچوی رحمت اللہ علیہ آپ نے میں بچپن چ عرض کی تھی حضور میں نماز پڑھنا پر منوں مزہ نہیں ہوندا محدث ایک چھوچوی فرما دے پڑھدا ہے نا عرض کی تھی پڑھدا پر مزہ نہیں آندا تے آپ فرما دے تینوں تے ڈبل ثواب ہوندا ہے حضور او کیویں فرمایا جنوں مزہ آوے تے مزہ نہیں پڑھدا ہے تینوں مزہ نہیں ہوندا پھر بھی پڑھی جانا ہے تو تے رب لئی پڑھنا ہے تے بڑے لوگاں دیاں گلاں وڈیاں ہوندیاں گرامی قدر حضرات چور کہہ لگا بابا جی میرے کو چوری نہیں چھٹنی تے میں چوری نہیں چھڑ رہی باقی نماز روزہ حج زکات سب کراں گا پیر میر علی شاہ صاحب فرماوا لگے گاموں تیری شرط ہے کہنے لگا میری شرط ہے فرما پھر ایک شرط میری بھی آ ایک گل میری انہوں سمجھ آؤں نہیں جڑا مرشد والا ہے فرمایا کہ شرط میری بھی انہیں عرض کی تھی حضور ہو کیڑی فرمایا جا گاموں جم جم چوریاں کر پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردہ ہمیں تینوں کدھرے گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے میرے سامنے چوری نہ کریں میری عزت رکھی رضوی صاحب گردیز صاحب جدو میرے بابا جی تاجدار چورا شریف نے اپنی خلافتی پگڑی میرے سر تے بندی نا الحمدللہ
تے میرے سر تے پگڑی والدے والدے انج کر کے مینوں فرماندے نے تو پگڑی دی لاج رکھی تے اسی تیری لاج رکھاں گے تو پگڑی دی لاج رکھی تے اسی تیری لاج رکھاں گے گرامی قدر حضرات او گامو ڈاکو کہنے لگا بابا جی تہاڈی شرط کی ہے فرمایا میرے سامنے چوری نہ کریں میری لاج رکھی تے میری بیعت دی لاج رکھیں انہوں خیال آیا کہ پیر صاحب فرما رہے نے گولڑے چوریاں نہ کریں تے بار انہیں آکھا بابا جی میں منظور ہے ہاتھ رکھیا بابا جی نے کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کی جی نے فرمایا جا گامو دروازے چ گیا تے پیر مہر علی شاہ صاحب فرما دے گامو جی شاہ جی فرمایا شرط یاد رکھیں کہنے لگا شاہ جی بڑی یاد ہے نوجوان جڑ ویلے ٹریا گامو گجرات پہنچیا سی رات دا ویلا آج تبیاں نہیں جدیا گامو ایک گھر وچ وڑیا چوری کر کے سامان چکن لگے آؤ کہتا میں ویکھ کے حیران رہ گیا اس کمرے سے پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے سامان سٹیا تے دوڑیا باہر تے باہر آ کے کہندا شکر ہے یا اللہ پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں ویکھیا تھوڑی دور گیا دوسرے گھر وچ وڑیا چوری کر کے سامان چکے باہر نکلن لگا دروازے کھلے آیا پیر مہر علی شاہ نے سامان پکڑ لیا پکڑ کے فرماندے نے گامو حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا اللہ سبحان اللہ میرا دل کردا میں تانوں ترجمہ میاں محمد بخش کول کروا کے دیواں بے مرشدہ چپ رہے مرشد والا بولے سبحان اللہ جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالیا چپ رہے تے جدی ماں درود دی لوری تے پالیا او بولے سبحان اللہ میں تو دسا ولی کی ہوندے نے تے کیوں ہوندے نے تے ولی ساڈے واسطے کیوں ضروری نے ضرورت ہے بیعت تے ضرورت ہے مرشد کینوں کہندے نے عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے نے آپ فرماندے نے مالی باغ دی مالی باغ دی راکھی کرے گا پھل کچے آن یا پکے پیر مریداں کے سر تے رہندے پیر مریداں کے سر تے رہندے بھائی پیر مریداں کے سر تے رہندے ان ہون جے سچے نعرے تکبیر پیر مریداں دے سر تے رہندے او اجڑی پہ بکریاں چارے تے ایک بکری اجڑ چو بچھڑ گئی تے سانگلا ہل والیو جیڑی بکری اجڑوں بچھڑی او بھگیاڑاں جوگی او بکری اجڑ چو بچھڑی تے او دے پیچھے بھگیاڑ لگ گیا بکری ڈر کے دور چلی گئی اچانک بکری نے ایک اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے تلدل سی بکری تلدل چ پھنس گئی پیچھے بگیاڑ نے چھلانگ لگائی تو وہ بھی تلدل چ پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا میں بھی ڈب کے مر چلیاں تو ڈب کے تو بھی مر چلی ہے میں رونا تو کیوں ہنسنی ہے بکری بگیاڑ نو ویکھ کے کہنے لگی او سورج وال ویکھ بھگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا تے ہن تھوڑی دیر دے بعد سورج ڈب جانا تے شام ہو جانی تے ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈب جانا کہنے لگا ادھے چ ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی وے تھوڑی دیر دے بعد سورج ڈب جانا شام ہو جانی میرے مالک تے اجڑی نے بکریاں چار کے گھر جانا انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں نے وچ میں نہیں آنا میرے مالک نے میریاں فکراں لگ جانیاں نے انہیں مینوں ڈھونڈنے آ جانا ہے کہ میرے مالک نے مینوں کڈ کے لے جانا ہے کہ میں ہسنی ہاں تیرا کی بنے گا تیرا
تے مالک ہی کوئی نہیں سینگلے والے پتہ چل گیا پیچھے مالک جوندے آن پہچان آئی جاندے مالک جوندے آن تے پہچان آئی جاندے نے پیر مریدان دے سر تے رہندے نیتوں ہون جے سچے پتہ لگیا سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے سناواں گل اج آئی جاندے نے تسی بولے نہیں ایک باری سبحان اللہ کہیے جنت چ پورا درخت لگ جاندہ ہے آج اینی سبحان اللہ بول کے جاؤ گھر جاؤ تو پتہ لگے میں تو جنت چ پورا باغ لگا کے آئے ہاں جڑا ہاتھ نہیں نہ چکدا مرض کیتی نال دا بیلی جگاؤ شاہ جی نو پوچھ لو ممبر رسول تے بیٹھا میں نو قسم ممبر والے رسول دی تو ہاڑے ہاتھ کھڑا کرنے چا ساڑا کوئی فائدہ نہیں بالکل پھر پتہ سی نقیب خطیب ناطقہ مقرر اسی کیوں اے حاکر نے ہر گلتے ہاتھ کھڑا کر لو سورہ یاسین اللہ نے فرما الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندہ قیامت نو زبانہ بند ہو جان گیا ہاتھ بولن گے تو میرا جی کردہ جدو اللہ قیامت نو میرے توہاڑے ہاتھ نو پچھے بندہ کی کردہ سی تے ہاتھ کبھی معاف کر دے جو بھی کردہ سی جو جدو کملی والدہ نام ہوتا سی میں اوچا ہو کہ سبحان اللہ کہتا سا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ پیر مریدان دے پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ اثر دی نماز دا ویلا تے اپنی امی نو کہنے لگی امی جی اجازت ہوئے تے چورا شریف پیرانو میلاواں ماں سیدزادی روٹیاں پہ پکاوے تے امی جی فرما دیا شاہ جی روٹی کھا کے جائیو عرض کی تھی امی جی سفر بڑا دراڈا ہے تے اجازت ہوئے تے میں کدھر راج کھا لما امی نے اجازت دی تھی تے ٹورے تو چورا شریف ہی چلے گئے چورا شریف دے باہر ایک پانی دا نالا ہے اس علاقے دی زبان چنو کسی کہہ دے وہ کسی چورے بابے چورے والے دی کرامت ہے کہ بابا جی نے پتھری جو پانی نکالیا آج بھی وہ جگہ موجود ہے آج بھی جا کے اتھو بیمار شفا یاب ہو رہے پانی پی کے حضرت پیر جماعت علی شاہ صاحب ایسے کسی تھے ایک دن نا بابا جی سرکار دی گھوڑی نو غسل کروا کے جا رہے جڑی گھوڑی تے بابا جی تاجدار چورا شریف سفر فرماندے سن تے گزرے نا تے بابا جی ویک فرماندے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آ تے آپ اپنے سیال کوٹی تے علی پوری لہجے چ بول کے کہتے ہیں حضور میں نو گھوڑے نواندہ والی بڑا ہے تے بابا جی حضور فرماندے نے ادھر آ میرے سینے لگا کے ایک ہی نگاہ کی تھی تے ولایت دیاں ساری مردنہ طے کرا کے فرماندے نے تینو گھوڑے نواندہ والے مانو ولی بناؤندہ والے اے او بابا اسے کسی تے ادھر پیر جماعت علی شاہ صاحب پہنچے تے ادھر حضور بابا جی تاجدار چورا شریفی کسی تے آگے مرید نے مرشد دی زیارت کی تھی دست بوسی قدم بوسی کی تھی تے بابا جی حضور فرماندے نے جماعت علی بھوک لگی عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے بابا جی نے بغل چو دو گرم گرم روٹیاں دے کے فرمایا لے روٹی کھا لے پیر جماعت علی شاہ فرماندے نے میں روٹی کھائی جاواں کسی دا پانی پیوی جاواں نالے خیال آیا تھے چلا کوئی نہیں تندور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے بابا جی فرمان لگے جماعت علی کی پہ سوچنا ہے عرض کی دی لاجپالا میں سوچنا گرم روٹیاں کتھوں آ گئیاں فرمان چپ کر کے کھائی جاؤ ایک ادھروں نہیں آیا جڑیاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سے میں وہی جا کے لے ماں پک دیا چھڑ آیا سے میں وہی جا کے لے آیا بسم اللہ پیر مریدان دے زندہ باد اچھا بولو سارے بھائی اچھا بولو ہاتھ چکے بولو سارے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک آمین اے بیلی نے نعرہ لگا نا تاجدار ختم نبوت یقین کرو اے نعرے دا جواب دیا کرو تو انو ملک قیامت نو لگ پتا جا سی بسم اللہ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک
لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول ڈاکٹر شاکر صاحب اتنے نا جی بسم اللہ جی 1956 عیسوی دی تحریک ختم نبوت راول پنڈی دا بازار نوجوان سنی ماما دے پتران دا جلوس جا رہا تے او تاجدار ختم نبوت بولو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آئی نعرے لگان دے جا رہے وقت دا گورنر جنرل محمد خان انہیں حکم دے دیتا گولی چلا دیو گولی چل گئی نوجوان شہید ہو کے گر رہے کچھ گرفتار ہو گئے وہ جڑے گرفتار ہو کے تھانے گئے نا انہاں چیک 10 سال دا سنی ماں دا بچہ چھوٹا سارا اور تھانے چ بھی نعرے لگاوے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت دی ناموس واسطے الحمدللہ میں 2 مہینے جیل بھگتی اور جیلر میں نو جیل چ کہہ لگا سی تھا تھوڑی تقریر دا بڑا مزہ ہوتا ہے تے جننے گھنٹے جیل چ تقریر کرو گے نا اونے گھنٹے میں بیلیاں نو دھوپے رکھیا کراں گا یعنی کمرے چ جیل چ باہر نکال کے نا سردی بڑی سی تے انہاں نو دھوپے رکھیا کراں گا میں کہ تو میرے علماء تے مشائخ نو سارے نو باہر رکھیا کر دھوپے میں سارا دن تقریراں کردا رہیا کراں گا اتھے بھی سارا دن اسا محفلاں کرنیاں تے تاجدار ختم نبوت دے نعرے لگنے او بچہ تھانے پہنچیا نا تے او دار اتھے بھی نعرے لگاوے تاجدار ختم نبوت تھانے دار نے آکھیا بچہ چپ کراؤ وہ چپ ہی نہ کرے نعرے لگائی جاوے تھانے دار بچے دے قریب آگے کہنے لگا مرغا بن جاؤ بچہ مرغا بن گیا نے کن پکڑ لیں تے او مرغا بن کے بھی نعرے لگائی جاوے تاجدار ختم نبوت تھانے دار نے بڑا غصہ آیا کہنے لگا بچیا دس تینوں کنیاں جتیاں مارا بچہ کہنے لگا تھانے دار انہیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا انہیاں ہی مارنا جنیاں قیامت نو کھا سکنا ہے اس نعرے دی قدر تو انہوں پتہ نہیں کہ ادھے پیچھے کنے خون کنیاں جوانیاں ماما نے کنے لال مصطفیٰ دی آل نام تو قربان کیتے نے اس دا انشاءاللہ اجر تسی قیامت نو ویکھو گے حضرت پیر میر علی شاہ فرماتے نے جڑا تاجدار ختم نبوت دا کام کرے تے نعرہ لگاوے او دی کنڈ تے محمد عربی دا ہاتھ ہوندا ہے لہذا اس نعرے دا جواب ذرا ڈٹ کے دیا کرو میں مڑ واپس آواں پیر مریداں دے بولے ہی نہیں تسی میں گل ولیاں تو اس بات سے جلدی جلدی شروع کر رہی کہ ٹائم تھوڑا مگر میرا دل کرتا میں ایک مٹھی جی حدیث پاک بھی سناواں حصول برکت واسطے بڑی معروف حدیث ہے حضرت عمر فاروق نے یاد ہے او ساریہ نو آواز ہماری لشکر بھیجا ایران تے جمعہ دا خطبہ دے دیا اچانک فرما دنی یا ساریت الجبل یا ساریہ الجبل یا ساریت الجبل 3 باری فرمایا تو مدینے دے لوگ کہتے ہیں خیال آیا کہ حضرت ساریہ تے ایران گئے نے تے حضرت عمر فاروق مدینے دے ممبر تے بیٹھ کے انہوں نے آوازاں دے رہے 1 مہینے بعد حضرت ساریہ آئے تو انہوں نے آکھیا ایران فتح ہو گیا ہے لوگاں آکھیا کیویں انہوں نے آکھیا حضرت عمر فاروق دی آواز گئی لوگاں پوچھا آواز کنی کو گئی آپ نے فرمایا عمر تے مدینے بیٹھ کے بولدا سی پر رب کعبہ دی قسم ایران میں نو انج لگدا سی جویں عمر میرے موڈیاں تے بیٹھ کے پیا بولدا ہے پر گل تھے مک نہیں گئی میں جڑی گل اپنے روان دے تحت عرض کرنا چاہنا حضرت عمر فاروق دا ایک بیلی سی لنگوٹی یا یار او وسدا سی مکے ایک گل سنی تے آ گیا مدینے تے آ کے نہ تے مدینے دی گل پہ مارے اوے عمر آ جڑا لنگوٹیا ہوئے نا او نہیں ویکھدا میرا یار گردیدی صاحب ہے میرا یار آسی صاحب ہے میرا یار وزیر اعظم ہے گورنر ہے میرا یار ایسا چلا گیا او نہ تخان نہ او کہندا تہاڈا ہوے گا میرا تے یار ہے بندہ ہوا چ بھی اڑدا ہوئے نا کتنی عظمت والا ہوئے سارا زمانہ دی عظمت نو مننے 2 لوگ نہیں مندے ایک لنگوٹیا تے ایک بیوی بندہ جڑی بھی عظمت والا ہو جانا تے بیوی تے یار پتہ کی کہندے نے مینوں پتہ ہے تیرا تقریر 10 بجے نہیں مک گئی تسی ہونا بیوی تے لنگوٹیا پتہ کہندے نے مینوں پتہ تیرا کیونکہ بیوی تے لنگوٹیا جڑے ہوندے نے انسان دے عیباں تو بھی واقف ہوندے نے پر کائنات دی ایک ہستی ہے جدو میرے نبی نے نبوت دا اعلان کیتا نا
عورتاں چ جن نے سب تو پہلے کلمہ پڑھیا او میری تے تیری روحانی اماں تے نبی دی بیوی خدیجۃ الکبریٰ ہے تے مرداں چ جن نے سب تو پہلے کلمہ پڑھیا او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق کائنات چ سب تو پہلے میرے نبی دی عظمت نو بیوی تے یار نے منیا میں تیرے کردار دی عظمت تو صدقے مہیا وہ یار سی نا بچپن دا لگوٹیا تے انہیں نہیں دیکھا میرا یار 22.5 لکھ مربع میل دا کلا ہی وارث ہے نہیں وہ حضرت عمر فاروق نو جی آواز مارتا جو بچپن مارتا سی اوے عمر اوے عمر حضرت عمر فاروق نو مدینے دی گلی چ ملے تے آپ نے انہیں گلے لگا کے سینے لا کے مان کا کیتا پیار کیتا فرمایا ہاں بھائی کدھر آیا کہہ لگا عمر یار میں سن کے آیا تو مدینے بیٹھ کے ایران ویکھیا بھی ہے تے آواز بھی پہنچائی ہے تے مدد بھی کیتی ہے فرمایا تے ٹھیک سن کے آیا لنگوٹیا سی نا تے کہنے لگا بچپن یاد ہی فرمایا یاد ہے کہنے لگا یاد ہی تو تے میں مکے دے پہاڑاں چ اونٹ کٹھے چار دے ساں فرمایا یاد ہے کہنے لگا یاد ہی تیرا اونٹ گواچ جاندا سی فرمایا یاد ہی پھر ابا تیرا خطاب تینوں ماردا سی فرمایا وہ بھی یاد ہے کہنے لگا یاد ہی پھر تو مینوں کہندا سی مینوں اونٹ ڈھونڈ کے لیا دے تے میں تینوں اونٹ ڈھونڈ کے دیندا سا فرمایا یاد ہے کہنے لگا پھر عمر میں تینوں مکے تو مدینے آئی پوچھنے آیا بچپن چ تیرا اونٹ گواچ دا سی ملدا نہیں سی اج بیٹھا مدینے نہ ویکھدا ایران نہ میں تینوں آئی پوچھنے آیا اے اکھ کتھوں لئی آ حضرت عمر فاروق دیاں چیخاں نکل گئیاں سینے لگا کے فرمان لگے بیلیا کمال میرا کوئی نہیں فرق اینا پہ گیا ہے اودوں تیرا یار سا ہن محمد دا یار تیرا سا ہن یار محمد عربی دوا تے جڑے محمد تے یار بن جان انہاں واسطے پھر دور تے نیڑے ختم ہو جاندے نے اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ میرے نبی نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھدے ہو او رب دے نور نال ویکھدا ہے اچا بولو سبحان اللہ نہیں بولو سبحان اللہ میرا دل کر دے اج جامعہ مسجد حیات الاسلام چ اینی سبحان اللہ بول کے جاؤ کہ اس مسجد دیاں دیواراں چ سبحان اللہ دی آواز پورا سال آوے اگلے سال تک جیڑا بھی نمازی مسجد چاہے انہوں سبحان اللہ دی آواز آوے تو انہوں پتہ لگے تھے نبی دا میلاد ہویا سی سنی سبحان اللہ کہہ کے گئے سن نعرہ تکبیر ٹھہر جا یار نعرہ غوثیہ نعرہ حیدری اللہ محمد چاڑیا حاجی خواجہ قطب فرید اللہ محمد چاڑیا حاجی خواجہ قطب فرید اے حافظ بلال اے بڑا درویش ہے میرا فیصلہ آباد دا جتھے جمع اتھے اگے بیٹھا ہوں تو انہیں میں پیغام دیتا نعرہ مار کے کہ بابے فریدی بھی گل سنایا جائے وہ بھی میں انشاءاللہ سنا دیں گا مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنے کتاب جمال الاولیاء چ لکھیا کہ ایک اللہ دے ولی سن انہاں دا نام سی حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ شہر رباط دے اندر ولی سن انہاں دا مرید افریقہ کاروبار کرن گیا تے فوت ہو گیا گھر والے نو خبر ملی کہ فوت ہو گیا تے اور روندے مرشد دی بارگاہ جائے تے عرض کیتی حضور دعا کرو دی لاش واپس آ جائے اللہ دے ولی نے انج اکھ بند کیتی جڑے مرشد والے نو سمجھ جان کے جدو پیراں کو جائیے تو کوئی اپنا مسئلہ کوئی پریشانی عرض کریے نا تے اللہ دے ولی جڑے ہوندے نا وہ ایک باری انج ضرور کر دیں اے پتہ کیوں کر دیں گل میں تانوں دس دینا کسی نو دسیا جنا صوفیاء فرماتے نے آ جڑا دل ہے نا آ جڑا دل ہے رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے نا ادھر میں کھی گئے الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے دل اس جہان دی کھڑکی ہے اللہ والے ادھر ویکھ ادھر ویکھ دے او ولی کو لائے تے عرض کیتی او فوت ہو گیا دعا کرو لاش واپس آجے اللہ دے ولی انج اکھ بند کیتی تے اکھ کھول کے نا مراقبہ کر کے تے اکھ کھول کے فرما دے جو زندہ ہی آجے گا
مولوی اشرف علی تھانوی دیوبندی نے جمال الاولیاء چ لکھا واقعی زندہ آ گیا. گھر والے پکڑ کے مرشد کو لائے آئے تھے، عرض کی تھی اساں سنیا مر گیا، تسا فرما زندہ آ جائے گا، یہ واقعی آ گیا. فرمایا جدو تسی مردہ دی خبر لے کے آئے، میں اکھ بند کر کے رب دی جنت چ جھاتی ماری، یہ جنت چ میں نے کدھر ملیا ہی نہیں، تے میں آکھا جاؤ زندہ ہی آ جائے گا. تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ چ ویکھ لیندے خبریں اوتھے ہی لب جاندا. ہس کے فرما دے نے او چلیو ولی دا مرید ہوے دوزخ چ کیویں جا سکدا سی؟ مرید ولی دا ہوے دوزخ چ کیویں جا سکدا سی؟ تو ویکھو نا اللہ دے ولی کتھے بیٹھ کے کتھے ویکھ لیندے. گرامی قدر حضرات، حضرت عمر فاروق نے فرمایا جڑے محمد دے یار بن جان پھر انہاں واسطے دور تے نیڑے چلیے پیرے بابو دے دربار تے. اور اونچا بولو. میں رحیم یار خان گیا تے میں آکھا روند نہ مارو. وہ ایک دوجے نوں پوچھن لگ پیا روند کی ہوندا ہے؟ تانوں تے پتہ تسی ماردے رہندے ہو، تو تہاڈی مہربانی روند نہ مارو تے اونچا جو سبحان اللہ بولو. عارفان سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہو جیڑا دھوبی باغن چھٹے آیا کر دے بیٹیتا بچ ذرا محل نہ رکھے آیا میرا مرشد ویسے مینو بچ نگاہ دے رکھے آئے جم جم جیوے او میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے وچ ویسے. جم جم جیوے مرشد باہو. اچھا اچھا ماشاءاللہ میں سنا دوں ماشاءاللہ. زندہ باد زندہ باد. سہ قوت زندہ باد زندہ باد زندہ باد. بلا پیر سید محمد کبیر علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ. سہ قوت میرا مرشد وسے تے میں نو ویچ نگاہ دے رکھے. جڑے جڑے نوجوان بیٹھے ہونے جنہ کسے ولی دے ہاتھاں تے ہاتھ دیکھے جے تک بیعت نہیں کیتی. میں تو پریت دا ایک نکتہ سمجھا جاواں. 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے مٹی دا ڈھیر ہوئے نا 100 سال بھی پیا روے تے مٹی دی مٹی تے جے کولو کمیار گزر جائے تے مٹی دے ڈھیر نو نال لے جائے تے او پھر جا کے جدوں کڈے کڈے سونے برتنوں مٹی دے بنا دا ہے نا. انہاں مٹی دے برتنوں دا پھر کو مول بھی بازار چ لگ دا ہے. تے جے کمیار نہ کولوں گزردا تے مٹی 100 سال بھی پئی رہندی تو مٹی دا ڈھیر سی. تے انسان تیرا وجود بھی اسے مٹی دا بنے. جے تے مٹی ہے تے پھر ڈھیر دا ڈھیر ہی ہے. تے جے کسے کاریگر دے ہاتھ لگ جائے پھر ویکھو کاریگر تینوں کڈی سونی چیز بنا دے. تے جے نہ کاریگر دے ہاتھ لگے تے پھر تمہیں مٹی دا ڈھیر ہی ہے. اقبال نے فرما بجھی جو عشق کی آگ تو اندھیر ہے تو مسلمان نہیں پھر خاک کا ایک ڈھیر ہے. جے کاریگر دے ہاتھ نہ لگے تے پھر ڈھیر دا ڈھیر ہی مٹی دا. کسے کاریگر دے ہاتھ لگ جو, کسے اللہ والے دے ہاتھ آچا ہاتھ دیو. مولانا روم فرماتے نے کہ اللہ دے والی بکریاں چار دے سان تے جدو دور کسے پینڈ چ جمعے دی اذان دی آواز ہونی نا, انہاں جمعہ پڑھ جانا تے بکریاں کٹھیاں کر کے نا تے انہاں بکریاں دے ارد گرد اس طرح کر کے لکیر لگا کے نا تے ایک دائرہ لگا دینا, جنہوں ساڑی طریقت دی زبان چ حسار کہندے نے, عملیات دی زبان چ جنہوں کڑا مارنا کہندے نے.
طرح کر کے بلی دائرہ لگا دیتا. مفسرین فرماتے ہیں حضرت حود علیہ السلام دی امت تے قوم تے جدو عذاب ہونا سی نا کہ آپ نے عرض کیتی آ جڑے میرے غلام نے امتی نے انہاں دا کی بنے گا. اللہ فرمایا انہاں نو کھڑا کر کے نا انہاں دے ارد گرد لکیر تے دائرہ لگا دیو. آپ نے لگا دیتا. ہوا تے آندھی تے طوفان دا عذاب آیا. اتنی تیز ہوا چلی کہ کافر اس ہوا نال اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے. مگر او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا وہ اس طرح کر کے نا دیکھو جی اپنے متھے تو پسینہ پہ صاف کر دے. نہیں سمجھے؟ دائرے دے باہر اتنی تیز ہوا ہے کہ پہاڑ نہ ٹکرا کے کافی ٹکڑے ٹکڑے ہو گئے. پر اتنی تیز ہوا نبی دے دائرے دے وچ کھڑے لوگاں دے متھے دا پسینہ نہ سکا سکی. او اللہ دے ولی جڑے سن او بھی اس طرح بکریاں نو کھڑا کر کے دائرہ لگا کے جمعہ دی اذان ہونی تے جمعہ پڑھن چلے جانا. جدوں نہ واپس آنا نا تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا تے بکریاں اندر. نہ شیر اندر جا رہے تے نہ بکریاں باہر آ رہی ہیں. مولانا روم فرماتے ہیں کہ جدو انسان بھی مرشد دی بارگاہ چ جاندا ہے نا تے پھر مرشد بھی اپنے مرید دے ارد گرد اپنی طریقت تے اپنی شریعت تے اپنی اس معرفت دی ایک لکیر لگا کے نا تے دے ارد گرد حصار تے دائرہ کھچ جاندا ہے. نہ شیر اندر آ رہا تے نہ بکری باہر جا رہی ہے. اس طرح جدو مرشد دائرہ لگا دیندا نا نہ شیطان اندر آ کے گناہ کرا سکتا ہے نہ نفس باہر جا کے گناہ کروا سکتا ہے. اس واسطے مرشد دی ذات ضروری ہے. مرشد دی نگاہ ضروری ہے. نائی سارے زمانے دی حجامت کر لیندا ہے ٹنڈ کر دیندا سارے نوں. پر جدوں انہوں اپنی حجامت دی لوڑ پوے پھر کی کردا ہے کسے ہور نائی کول جاندا ہے. انسان جتنا بھی کامل ہو جاوے انہوں کسے بابے دی لوڑ پہندی. یاد رکھے ہر بابے دا کوئی بابا ہوندا ہے. یاد رکھو میری ملت دے نوجوانوں کسی نہ کسی اللہ دے ولی دے ہاتھ رکھ کے بیعت ہو. قاری صاحب کی بلا حضرت میں نے فرما رہے کہ میں بھی چورہ شریف دی نسبت لے کے بیٹھا تے میں نے بابے چورے والے دی او گل سنا دیو. یا تسی سبحان اللہ کہو تے میں او گل سنا دیو. اللہ کرے میری ملت دے نوجوانوں رات دا جگراتا لگ جائے تہجد گزار ہو جاوے نمازی ہو جائے. بابا جی تاجدار چورہ شریف نا تبلیغی دورے تے شاہ جی تشریف لے کے جا رہے تے کوہاٹ دریائے کوہاٹ دے بالکل کنارے تے ایک پنڈ وچ آپ نے تھوڑی دیر قیام کیتا تے عصر دی نماز دا ویلا ہو گیا. ساڑھے چورہ شریف دے اندر بزرگاں نے طریقت دی ہمیشہ تو عادت مبارک ہے کہ یہ نماز کوشش کر دینے کوئی اگے ہو کے عالم پڑھاوے. اساں بھی ہمیشہ اپنے بابا جی نو ویکھیا کہ جدو بھی نماز دا ویلا ہونا آپ نے کسی نہ کسی عالم نو کہنا نماز پڑھاؤ. منو بھی سعادت بابا جی نے عطا فرمائی. حضرت بابا جی سرکار نماز پڑھاون لگے. جدو نماز دا ویلا آیا اذان ہوئی لوگ وضو کر کے کوہاٹ دریائے کوہاٹ تو وضو کر کے آئے نا تے او پنڈ سامنے تے اوتھے ایک مولوی صاحب سن جڑے نبی پاک دی معراج دے منکر سن. انہاں ویکھیا کو ولی آئے نے تے کہن لگے بابے او نبی پاک معراج کرن کیویں گئے سن تے حضور آسمان تو پار کیویں گزر گئے. آپ نے فرمایا مولوی جی نماز دا ویلے نماز پڑھنے تے پھر انشاءاللہ جواب دینے. اذان ہوئی نا تے بابا جی حضور آپ مسلح تے کھلو گے تے آپ نے فرمایا آج نماز میں پڑھاواں گا. عادت دے خلاف سامنے دریائے اٹک پیا چلتا ہے. دریائے اٹک دریائے کوہاٹ بھی کہہ سکتے ہو کیونکہ دونوں ضلع کٹھے. او مولوی صاحب جڑے سن بابا جی حضور نے فرمایا کہ مولوی جی ذرا نماز تسی میرے پیچھے کھلو کے پڑھو تے آج نماز ذرا دھیان نال پڑھیا جائے. نماز ذرا دھیان نال پڑھیا جائے. لو جی نماز شروع ہوئی تے دریائے اٹک سامنے. نماز پڑھ کے جدو سلام پھیریا تے دریائے اٹک پیچھے. تے بابا جی مڑ کے تے مولوی صاحب نے فرماندے نے مولوی جی اے دریا کیویں پار کیتا ہے. کہندے نے پتہ نہیں لگا. فرمایا میرے آقا بھی انج ہی پار گئے سن. میرے آقا بھی انج ہی پار گئے سن. گرامی قدر حضرات انج ہی بس اساں بھی نا نہیں سمجھے تے گل سمجھا دیواں. اے تواڈے فیصلہ آباد دے بہت بڑے خطیب گزرے نے ساڈے تاریخ دے حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ. آپ فرماندے نے میں ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا. آپ فرماتے ہیں جدو ٹرین ٹری تو ٹکٹ چیک کردہ میرے قریب آئے تو میں نے خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا. یا تے میں نے اگلے سٹیشن تے اتار دے گا یا گرفتار کراوے گا تو یا پھر میرے کو 11 گنا جرمانہ لوے گا. آپ فرماتے ہیں میں گھبرا کے نا اس طرح ٹرین دے ڈبے چ جھاتی ماری. او بابا جڑا کہنا ہوندا سی میری ادھی زندگی ٹرین چ گزری ہے تے ادھی جیل چ گزری ہے.
سفر کر کے زندگی ادھی ٹرین چ گزر گئی تے ادھی نبی پاک دی ناموز دی خلاف خاطر جیلوں چ گزر گئی آپ فرماندے نے ٹکٹ لینا اس دن بھول گیا تے آپ فرماندے نے میں ویکھیا تے او سامنے بابا جی بیٹھے تے بابا جی کون تاجدار چورا شریف میرے سائیں تاجدار چورا شریف دے دادا جان حضرت بابا جی قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تے نال آپ دا خادم بیٹھا او چیک کرا کے کہندا مولوی جی ٹکٹ تے آپ بابا جی والی اشارہ کر کے کہندے نے میں انہاں نال ہاں میں اچھا جیڑا کسے نال ہے وہ تے بولے میں انہاں نال ہاں او چیک کر جا کے بابا جی نو کہندا بابا جی ٹکٹ آپ بندے دو سن ٹکٹاں 3 چیک کرائیاں چیک کرتے چلا گیا تے مولانا افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں اٹھ کے بابا جی کو لا گیا تے مرد کیتی حضور بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں آپ فرماتے ہیں مینوں پتہ سی کوئی بغیر ٹکٹا بھی آ ہی جاندا ہے کوئی بغیر ٹکٹا بھی آئی جاتا فرماتے سن میں دنیا دیا کہ میں انہوں نے انہوں نے بچا لیا نوجوان سانگلے والے انجی جدا سن قیامت نے جوڑیاں بناؤ کہ جنت والے جانا ہے تے فرشتیاں پوچھنا گناہگاروں کدھر آ رہے ہو اصل سائیاں والی اشارہ کر کے کہنا ہے ہٹ جاؤ اسی انہاں اسی ہونا نالا بس انہی کا واقفیت رکھو قیامت نو کہہ سکو میں ہونا نالا میں ہونا نالا انہی سائیاں نال بنا کے رکھے آجے آؤ میں آخر تک بڑا معروف واقعہ اسے تے عرض کرنا تے پھر اجازت چاہواں اے ساڑھے افغانستان دا شہر کابل کابل دی گلی تے ایک 10 سال دی کافران دی بچی بازار جو دودھ لینا ہی تے بچی نے ویکھیا رش بڑا ہے بچے جدو ویکھ دے نا کہ رش زیادہ ہوئے تے بچے نو بھول جاندہ گھروں کام کیڑے آئے بچے وہ بچے بھی قریب آ کے نا تے رش وچ شامل ہو گئی تے کہ بابا جی نے پوچھ دیئے بابا جی ایتھے کی ہے تے بابا جی نے فرمایا بیٹی ساڑھے پیر آئے ہوئے بیٹی ساڑھے او بولے جڑا پیران والا بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے بچی کافرہ دی انہوں پتہ نہیں پیر کی ہوندہ ہے مرید کی ہوندہ ہے کہنے لگی بے بابا پیر کی ہوندہ ہے انہیں اکھیا بی بی آ بیٹی میں تینوں وکھائی دے وہاں پیر کی ہوندہ ہے انہیں اینجی اشارہ کیتا تے سامنے بابا کون ہے امام نقشبندیت حضور خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضور سیدنا و مولانا و اولانا حضرت خواجہ بہاؤدین نقشبند بخاری رحمت اللہ علیہ او بابا ایک دن گزر رہے تے کمیار نا برتن پیا بناوے او جیڑا برتن اتارے نا آپ او دیتے توجہ کرن تے برتن تے لکھے ہوئے اللہ کی لکھے آئے اللہ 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 دا آواز آیا وے کلی فقیر دی وچوں بابا جی جڑے برتن والی اشارہ کر دینا آپ نگاہ فرما دینے نظر فرما دیتے اللہ ہو لکھیا جاندہ ہے اللہ ہو لکھیا جاندہ ہے حکمیار نے ویکھے تھے بابا کو نگاہ والا آپ ٹورے نا تے حکمیار آواز دے کے کہندہ اے نقش بند عالم نقشے میرا ببند نقشے چنا ببند کے گویند نقش بند کہنے لگا جی آ برتن مٹی دے بننے تے اینا تے اللہ لکھ سکنا تے میں نہیں مٹی دا بنیا میرے تے بھی لکھ دے اللہ ایک نگاہ کی تھی تو دل تے اللہ ہو لکھ دیتا اس دن تو بعد جدر جاندے نے جڑے دل تے نگاہ کر دینے اللہ ہو لکھ دینے مشہور ہو گیا نقش بند یعنی دل تے اللہ ذات اس میں اللہ ذات نقش کرنے والا بابا مور لگائی جاندہ اس میں اللہ دی او حجہ نقش بند بچی نو اشارہ کر کے تو بابا کہنے لگا بیٹی او پیر ہوندے نے بچی دی جدو حجہ تھا دعا نگاہ پئی نا تے ایڈا سونا بابا بچی دوڑ کے قریب آ کے کہتی بے ایڈا سونے بابے آوے تو کون ہے فرما بیٹی میرا نام بہاؤدین نقشبند بخاری ہے میں بخارا شریف تو تبلیغ کرنا آیا تے میں واپس چلے آیا تے بچی کہنے لگی حضور اے لوگ کیوں جمع نے فرمایا بیٹی میرے مرید نے میں نہ دا پیرا میری زیارت کر رہے تے بچی کافرہ دی انہوں پتہ نہیں پیر مرید کی ہوندہ ہے کہنے لگی بابا جی اے پیر کی ہوندہ ہے تے مرید کی ہوندہ ہے بابے نے ایک کو جملے جی سارا تصوف بیان فرما دیتا آپ نے فرمایا بیٹی جدو کسے پیر دے مرید ہو جائیے نا پھر کدے زندگی چ اوکھا پارا ویلا آوے کدے پیڑ بنے نا تے پھر آواز ماریے تے پیر
پیر کم آ جاندے نے بچی کافراں دی تے کہن لگی بابا جی پھر اوکھا ویلا تے آ ہی جاندا ہے تے مینوں بھی مرید ہی نہیں بنا لیندے بابا جی نے کلمہ پڑھایا مسلمان کر کے بیعت کیتا تے فرمایا جا بیٹی تو مرید نہیں تے میں تیرا پیر تے فرمایا بیٹی کدے زندگی چ اوکھا پارا ویلا آیا نا تے آواز ماری پھر اسی آ جاواں گے بچی گھر چلی گئی تے خواجہ صاحب بخارا شریف واپس چلے گئے بچی نے گھر جا کے کسی نے نہیں دسیا کہ میں مسلمان ہو گئی سائیاں دی نظر سولی ہوئے نا تے رب عروج بڑے دیندا ہے میں نے خطبہ علماء صوفیہ بزرگ مشائخ پوچھ دینے نات خان رضوی صاحب بیلی سارے پوچھ دینے آسی صاحب انہی شہرت انہی لوگ توڑے نہ پیار کر دینے وجہ کی ہے کیوں تو میں کہنا میں نے کہی تھے اتھے تک پوچھ دینے کہا دینے آسی صاحب کی پڑھ دے ہو تو میں کہنا میں دم نالنا اپنے سائیں دا نام دا ورد کیتے ہوئے میرے بچپن چ میرے سائیں لجپالا نے نا میرے والد گرامی نے پیش کیتا میں تے کہنے لگے حضور ہے میرا 3 پتر نے تے اے درمیان والا بیٹا ہے تے میرا دل کردہ میرا جانشین بنے میرے بابا جی نے میرے سر تے ہاتھ رکھ کے میرے ابو جی حضرت مفتی محمد لطیف آسی رحمت اللہ علیہ نے فرما لگے آسی صاحب انہوں دنیا ویکھے گی انہوں دنیا دیکھے گی وہ جڑا میں جملہ کہنا بابا جی نے میں فرما سے جنہوں سائیں ویکھ چھڑے انہوں سارے پہ ویکھ دے بس دعا کرے کرو سائیں ویکھ چھڑے نظر سولی ہوئے سائیں دی تے عروج بڑے او بابا جی دی نظر سولی ہوئی تے بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی چند دن بعد بچی سارے نوکران دی سردار ہیڈ سرمنٹ ہو گئی باقی نوکران نے حسد کیتا کہ عباد چاہ کے ساڑی بھی سردار ہوئے نا تینوں نوکری تم معزول کریے انہاں بادشاہ دا ہیرے دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا چھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم ثابت ہو گیا بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی کہ بچی نو محل دی اوپر والی چھت تے لے جاؤ تے دھکا مار دیو بچی روے تے کرلاوے کہ میں چوری نہیں کیتی پر بچی دی سنن والا ہی کوئی نہیں جدو این سزا دا بیلا آیا نا تے بچی دی اکھ تے پٹی باندھ کے تے بچی نو محل دیاں سیڑیاں چڑھاواں لگے نا تے بچی نے پہلی سیڑھی تے قدم رکھیا تے روندے بچی نو بابا یاد آ گیا بابے آکھیا سی اوکھا بیلا آیا تے بلاویں تے آ جاواں گے عشق نے آکھیا آواز مارتے عقل کہنے لگی آواز دے مارے پر بابا تے بخارا ٹر گیا ہے تے بخارے تو کابل تا تے سفر بڑھا تے بابا ایڈی جلدی ہن کیویں آوے گا عشق نے رہبری کیتی تے آکھیا تو آواز تے مار بچی نے مال دی سیڑھی تے قدم رکھیا تے بخارے والے چہرہ کر لے آؤ آواز دے کے کہنے لگی میں بابا ذرا جلدی آ میری جان چلی آیا جاؤ نالے سیڑھیاں چڑھ دیئے نالے آوازاں ہوں اور دیئے تے کہندی ہے بابا تو یا کیسی بلائی میں آ جاواں گا کہنے لگی جلدی آ جاؤ کہ آج نہ آیا لوکا میں نے مارنے نے سنیاں دا پھیر کوئی نہیں آوازاں مار دیئے نالے سیڑھیاں چڑھ دیئے بچی آوازاں دے کے کہندی ہے جلدی آ جاؤ اجے بھی بابا نہیں آیا بچی محل دی چھت پہ آ گئی انہیں بخارے والے چہرہ کیتا کہنے لگی میں بابا جلدی آ جاؤ جی آ جا میں تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ ہی اجے بھی بابا نہیں آیا لوگاں نے بچی نے دھکا مارے بچی محل دی چھت تو زمین والے آ رہی انہیں آخری چیخ ماری کہنے لگی ہنتی آ جاؤ بابا نہیں آیا بچی چیخ مار کے بے ہوش ہو گئی پر جب زمین تے ڈگن لگی کسے دے ہاتھاں نے چھپ لیا ہے بچی نے پٹی کھول کے دیکھے آؤ سامنے بابا کھڑا ہے کہنے لگی بابا بخاریوں بھی جلدی کی میں آگے فرمایا دھیے تو مرید نہیں ہے میں پیرا جے تو چپارے تو یا سچ نہیں ہے پھر میں بھی بخارے تو یا سچنا اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید حق فرید یا فرید چاہے قومات میرا مرشد بس سے منو وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے او مرشد